جی ماشاءاللہ جی، اچانک مہماناں دی کال آئی جی، کہندے جی کہ اسیں بھائی تہاڈے لئی آنا گھر، گھر دیکھنا، نال جی گھر دیکھن دے نال نال گفٹ وی آئے۔ کتھے گفٹ؟ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سیکنڈ گفٹ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، سیکنڈ گفٹ اوپن شروع ہو گیا۔ ایہہ جی کی ہیگا؟ ایہہ اتے کی لکھیا ہے؟ پتہ نہیں۔ دلی سوگا، پتہ نہیں کی ہے جی۔ پڑھے آپاں پورے سورے ہیگے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مہمان جی آئے سی تے جی ہن مہمان جیہڑے اوہناں جان دی تیاری کر لئی ہے تے بہت ہی جی محبت نال اور چاہت نال آئے سی تے مقدس سی آف کر رہی ہے، امی گیٹ وچ کھڑے ہے تے نال حسیب بھائی ہے، حسیب بھائی دی۔ الحمدللہ جی، صفائی وغیرہ کر لئی ہے تے گھر دیکھو ماشاءاللہ کنا سوہنا لگ رہیا۔ تے ادھر وی سیم ادھرلا حصہ وی صاف کر لیا تے کھلارا وغیرہ سی جیہڑا اوہ سارا کجھ سمیٹ دتا وا۔ تے ادھر کھرا وی دیکھو ماشاءاللہ کڈا چمکن ڈیا، انج لش پش ہویا پیا۔ گائے سوپ تے لکھیا ہویا، گاں وی بنی اتے دیکھو۔ اوہدے اتے وی گاں بنی ہوئی ہے۔ اوہ خراب آ؟ ہاں۔ ایہدے دیکھو، ایہدے تے کیہڑی گاں بنی؟ ساہیوال نسل دی بنی ہے یا دوجی بنی؟ گاں تاں پہلے دیکھ لو کیہڑی بنی ہوئی ہے۔ دوجے پاسوں، دوجے پاسوں۔ کیہڑی ساہیوال نسل دی؟ اوہ وی ایویں ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ تے میں جی اپروں آئی ہاں، اپر نا میں مشین لائی ہوئی ہے، کپڑے دھون ڈئی سیگی۔ میں کہیا مشین چلا کے آئی نہیں، فیر نیچے دا جیہڑا صفائی وغیرہ جیہڑی اوہ نا اوہ کر لینے آں، واش روم وغیرہ دھونے، کھرے دھونے تے ایداں دا جیہڑا کم کرنے والا۔ باقی جیہڑا اندر والا حصہ نا اوہ میں صاف ستھرا کر لیا، ہن رہ گیا باہر دا۔ تے ہوا وی چلن ڈئی ہے۔ اک ایتھے گل ہے کہ ماشاءاللہ 24 گھنٹے ہوا جیہڑی نا چلدی رہندی ہے تے گھر کیونکہ نال آلے دوالے کوئی وی گھر ہے نہیں نا، خالی جگہ وا تے اس کر کے ہوا بہت لگدی ہے۔ تے ہن جی پیپ لگا لیا ٹوٹی تے ہن جیہڑا نا صفائی وغیرہ کراں گے، دھوواں گے اس حصے نوں، دھو کے تے کیونکہ مٹی جیہڑی ہے بہت جمی پئی ہے تے ایہنوں چنگے طریقے نال دھو کے تے اس توں بعد جیہڑا نا میں بالٹی جیہڑی آٹے والی بالٹی دھو کے تے ایہنوں دھپ لوا کے، سکا کے فیر ایہدے وچ نا آٹا منگوا کے تے اوہدے وچ پانا وا۔ تے ڈش جیہڑی سیگی، ایہہ وی میں کہیا ایتھے دھو لینی، وڈی ہے تے ایہناں نوں اک سائیڈ تے رکھ دینے آں تے پہلے جیہڑا دوسرا کم آ نا اوہ کر لو۔ الحمدللہ جی، واش روم وغیرہ تاں میں دھو لیا، صاف ستھرا ہو گیا وا۔ تے ہن جی ایہدا بوہا بند کر دیں تاکہ مٹی اندر نہ جاوے۔ تیزاب دی بوتل اندر۔ تے ہن جی موٹا موٹا جیہڑا کچرا وا نا اوہ پہلے کڈھ لینے آں تاکہ فیر صفائی کرنی سوکھی ہوندی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جی ماشاءاللہ جی، راتی ہلکی پھلکی بارش ہوئی ہے تے اج میری رنگیلی دیکھو کی حال ہویا پیا ہے، ساری گندی ہوئی پئی ہے تے شیشہ وی ٹٹا پیا۔ ایہنوں جی ہن تھوڑا بہت صاف کردے آں، واش کرانے آں۔ کم ایہدا کرانا والا جی ہو گیا۔ کل میرا چین جیہڑا کور اوہ اتر گیا سی، ایہہ ٹٹ گیا سی وچ درمیان وچوں چین کور میرا، فیر ایہہ سٹاں سٹاں مار کے ٹھیک کیتا چلان جوگے۔ مستریاں دے وچ نا جی ایہنوں بڑی مار پئی ہے میری موٹر سائیکل نوں۔ ہن جی میں کہیا چلو کم کرا لئیے، پہلے کروایا نہیں سی کم۔ میں کہیا جی ایہہ فیر خراب ہو جانی، کیونکہ سارا دن مستریاں نوں میں اگے پچھے آن جان، تے اس واسطے جی ہن جیہڑا کم کرانے آں۔ کرسیاں نوں وی مقدس بہت رنگ لگا پیا، ایہناں نوں وی دھو لئیں ہیں۔ بلکہ توں جھاڑو پھیردی جا تے میں پچھوں پیپ لا کے پانی نال صاف کردا جانا، کی خیال ہے؟ ہیں؟ میں پچھوں پانی ماردا موٹا موٹا نا۔ نہیں، رل مل کے کر لئیے نا، دھپ ہے باہر، گرمی ہے، رل مل کے کراں گے، چھیتی ہو جائے گا۔ اج انگیٹھی دے وچ دیواراں تے مٹی مٹی چڑھی پئی ہے، راتی ہنیری آئی ہے نا، تے میں کہنا رل مل کے کر لئیے۔ توں جھاڑو پھیری جا، میں پچھوں پانی ماری جانا، صاف چھیتی ہو جائے گا۔ پیپ ہے لگا ہویا قدرتی۔ رنگیلی نوں میں ادھر کر دینا، اوہ تھلے وی کچرا ریت مٹی بہت ہے اوس سائیڈ تے۔ لو جی، الحمدللہ دھونا شروع کر دتا۔ کچھ بھیناں دے جی کمنٹ سی کہ تسی ایہہ رنگ پوچا کر رہے ہو تے ایہہ تہاڈا بارش بورش آئی تے خراب ہو جانا، اتر جانا۔ تے ایہہ دیکھو تہاڈے سامنے ہی جی دھو رہیا میں، تے انشاءاللہ تعالیٰ، ہیں، انشاءاللہ تعالیٰ جیہڑا نا جی ایہہ خراب ہون والا رنگ نہیں ہیگا، ایہہ پکا رنگ کیتا وا۔ بارش آوے ایداں، بارش آن نال، دھون نال جی ایہہ مزید صاف ہونا، خوبصورت ہونا۔ رات ہن ہنیری آئی نا، اس واسطے اسی باہروں دھو کے جنرل صفائی باہر دی کر رہے ہاں۔ ایہنوں وی دھو دے تاکہ مٹی شٹی ایہدے تے وی پئی۔ تھلے بورڈ وی آ۔ چل کوئی نہیں، اتے کور ہیگا پانی والا۔ وچ بورڈ دے پانی پے گیا۔ پچھے ہو جا، پچھے ہو جا ہن۔ وچ بورڈ دے پانی پے گیا، اللہ دی بندیے۔ کرنٹ پے گیا۔ ایہہ شکر ہے جی، ایہدے چوں ارتھ پیا تے اندر سسٹم لایا ہے تاکہ ارتھ ارتھ پوے نا تے بجلی بند ہو جاوے۔ چل ایتھوں پانی ایداں ہی مار دے، ہن بورڈ ولے نہ جائیں۔ لو جی ماشاءاللہ، ادھر امی جان نے اپنا بیگ بوگ کھولیا ہے، جیہڑا امی نوں کم ہے ویہلے، کدی کوئی بیگ کھول لے، کدی دادی پوتی لگی ہوئی آ۔ ہن ادھر نہ آئیں بورڈ ولے۔ الحمدللہ جی، صفائی وغیرہ کر لئی ہے تے گھر دیکھو ماشاءاللہ کنا سوہنا لگ رہیا۔ تے ادھر وی سیم، ادھرلا حصہ وی صاف کر لیا تے کھلارا وغیرہ سی جیہڑا اوہ سارا کجھ سمیٹ دتا وا۔ تے ادھر کھرا وی دیکھو ماشاءاللہ کداں چمکن ڈیا اے، لش پش ہویا پیا۔ باقی جھاڑو گلا سی، اس میں کھرے چ رکھ دواں، سک گئے نا تے فیر ادھر رکھوں گی۔ تے مٹی دے برتن جیہڑے صرف دھونا رہ گئے، اوہ وی انشاءاللہ ہولی ہولی نال اوہ وی دھوندے رہن گے۔ فیر ایتھے انگیٹھیاں دے وچ نا سجاواں گے۔ عمران، جیہڑی آہ بنی بنائی ہے، ایہدے سائیڈاں دے اپر نہیں اک چھوٹی جیہی بنی بنائی تاکہ اگر کوئلے شوئلے یا سواہ ادھر نوں کھلرے نا؟ نہیں نہیں، سواہ نہیں کھلردی۔ آپاں جدوں لکڑی بالنی آ، چک لیاں کرنیاں فوراً سواہ۔ دھواں جیہڑا اپنا ایتھوں اتے جائے گا۔ اک ڈاؤٹ ہے مینوں، شک کہ شاید جدوں آپاں دیگچی، ہانڈی یا کوئی چیز اتے توا روٹی پکاؤن واسطے رکھاں گے، سائیڈاں توں دھواں نہ نکلے۔ جے نکلیا تاں ایہہ خراب ہو جانی، ایہہ دیوار توں خراب ہو جانی۔ آہ دیوار خراب ہو جانی۔ ہاں، کو لانے آں حساب تے دیکھنے آں، انشاءاللہ امید نکلے گی، کیونکہ تھلیوں نہیں، ایہدا فیر دھواں کتھے نکلے؟ نہیں، تھلیوں اک ہول ہے نہیں، اوہ نظر آ رہیا توے دے تھلے۔ ہول ہے تے ادھروں تے بند ہے۔ تے اوہ اتوں دھواں انج نکلے گا۔ اچھا۔ ہاں، دھواں اتوں انج نکلے گا، دیوار کاہدی بنائی ہے؟ اور ٹرے چک لا، بالٹی بولٹی، ہوا چلی، تیری آہ اڈ کے آئی پئی۔ ایہہ میں رکھی سی، میں کہیا سی ہوا لا کے سک لے، بعد چ کپڑا مار کے۔ ہاں۔ فیر ہن تسی لے آنا آٹا۔ آٹا ختم ہویا وے؟ ہاں جی۔ بالکل۔ آٹے دی بالٹی بھی۔ اچھا، تے آٹا کیہڑا، پتھر چکی تے لینا ہے نا؟ جیہڑا مرضی لے آؤ، اپن تے عام ہی نے۔ اچھا۔ ہاں، چلو، رنگیلی نوں جی میں دھوتا ماڑا موٹا، ایہدا ہن کم کراواں گے، فیر ایہنوں صحیح دھواواں گے۔ چلو، میں آٹا وی لے آنا، نالے امی دی دوائی وی لے آنا۔ ہاں، لو جی، میں الحمدللہ باہروں وی سارا گیٹ دے اگے فرنٹ we دھو دتا۔ آہ دیکھو ماشاءاللہ کنا صاف ستھرا ہویا پیا۔ کیری وی، ایہہ وی تے پانی چھڑک دتا۔ تے آہ بالٹی ساڈی جی ٹٹ گئی سی، ضائع ہو گئی سی، ایتھے رکھی سی، ہوا نال اڈ کے ایتھے آئی پئی تے ایہنوں پانی وی لا دتا۔ ہن جی ایہنوں پانی وی روز لایا کراں گے۔ نم نوں وی پانی لایا جی۔ نم دیکھیے، پتہ نہیں ایہہ اللہ توکل تے آیا ہے، تاں اوہ وی اللہ توکل تے، دوجا درخت وی، لیکن اوہدے کوئی چانس نظر آ رہے نیں تے چانس نظر نہیں آ رہے۔ باقی اللہ پاک بہتر کرے گا۔ سرکار، ادھر آ جاؤ۔ ایہنے جی اگے پتہ کی کیتا، جنت گل نے ادھروں انج آئی ہے تے آہ پتہ نہیں ایہنے فریج دے پچھے آہ گیس والے پیپ نوں ہتھ لایا کہ کی ہویا، اک دم چیکن لگ گئی، رون لگ گئی۔ میں دوڑ ہاں، صحیح کیتا، ٹیبل رکھ تا، اوہ تاراں نوں ہتھ لاندی ہے۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، جداں کہ تہانوں پتہ کہ کچن تے ماشاءاللہ بنیا ہویا سی نا، تے ایہدے نال نال اسی جیہڑی اماں جی دی الماری بنی سی، اوہدے نال نا پٹی بچ گئی سی۔ اسی سپیشل جیہڑا ہے قرآن پاک واسطے باکس بنایا سی کہ قرآن پاک ایہدے وچ رکھاں گے تاکہ سیف رہے گا۔ دیکھو ماشاءاللہ قرآن پاک اوپر پیا۔ ایہہ قرآن پاک دی نا کتاب ہے، یعنی کہ علم سکھن والی۔ تے ایہہ جی ماشاءاللہ جائے نماز۔ جائے نماز آ پئی تے تسبیحاں ایتھے رکھیاں ہوئیاں تاکہ اماں جی نوں چکنیاں سوکھیاں ہو جانگیاں ایتھے تسبیحاں۔ ایہہ جی دروازیاں دے پیچ اسی جی اک اک لایا، اک آہ لگا ہویا، اک آہ لگا ہویا، تن تن پیچ اسی جی نا ایہہ قبضیاں دے چھوڑے ہوئے، کیونکہ رنگ ہو رہیا سی تے ہن جی اوہناں نے آ کے پیچ لانے نیں۔ اس علاوہ جی ایتھے دستیاں لانیاں، مٹھاں، دروازہ پھڑن والی تے اندر کرن والی تے دروازہ باہر کھچن والی۔ تے اوہ وی انشاءاللہ تعالیٰ جی اج کل ساڈیاں لگ جانیاں دستیاں، کیونکہ دستیاں ساڈے کول پئیاں وا، موجود نیں، لیکن رنگ دی وجہ توں اسی اتاریاں ہوئیاں سی۔ انشاءاللہ جدوں لگ جان گیاں تہاڈے نال شیئر کراں گے۔ اج اوہ چمک جی تے ماری آخری، دروازہ ساڈا بالکل کمپلیٹ ہو گیا جی۔ باقی اللہ پاک خیر کرے گا۔ ایہہ جی امی ہتھ لا دتے دو تن واری۔ الحمدللہ جی، کپڑے تے میں دھو کے تھلے لے آندے آ چھت توں، تے ہن میں آہ دیوار جیہڑی میں دھوتی سی، میں کہیا سی ایہناں دے اوپر ہی کپڑے کھول دینے، کیونکہ تاراں تے گندیاں نہیں ہیگیاں۔ تاراں آپاں ایتھے کتے بنھیے وی تے کتھے بنھیے، کیونکہ کیل کلو لانا کتے تے پلستر سارا خراب ہو جانا۔ سیفٹی، حفاظت کرنی چاہیدی۔ او دیکھ، دادی پوتی لڑی جا رہیاں۔ کپڑے کتے اوہناں کولے؟ امی تے جنت گل دیکھو لڑی جا رہیاں۔ چلو ایتھے ہی پھل ہے، دھوتا آ نا اج، مٹی مٹی تے ایہدے تے ہے نہیں آ، دیکھ صاف آ سارے۔ ایتھے ہی پھل نالے سک جانے۔ گڈ ہو گئے۔ اوئے، او پچھے کیتی پھردی جنت مقدس۔ اوہنوں دھو لا جا کے۔ آ جا کے دیکھ سی امی، او امی دیکھدی پئی۔ اے صحیح کیتا، ہن نہیں کھچے گی سٹول۔ ہن بہہ گئی جی امی اتے۔ ہن کھچ، کھینچو سٹول کو۔ اچھا امی، تہاڈا گائے سوپ صابن لینا ہے، اکھ دی دوائی لینی ہے تے اک ڈیٹول صابن لینا ہے۔ ہور کی لینا؟ دس دتا۔ مقدس، میں فیر چلیاں دوائی لین واسطے، نالے آٹا وی لے کے آواں، ہیں؟ آٹا وی لے آواں، کیوں رات دا گزارا ہو جائے گا؟ بالکل نہیں ہے۔ صبح ناشتہ ہی ہویا۔ ناشتہ ہوئے گا؟ صبح ناشتہ آپاں کر چکے ہیں۔ اچھا۔ نہیں ہے۔ مقدس، آ جا، آٹا آ گیا۔ چلو جی، الحمدللہ جی، پتھر دی چکی دا آٹا لے کے آ گیا۔ نال اماں جی دا گائے سوپ، اکھاں دی دوائی، ڈیٹول صابن تے نال سرف امی جان دا جی۔ مقدس صاحب، میں آٹا رکھ دتا تے آ امی دا صابن سوبن وی ہیگا وچ۔ آٹا ہن گن لا۔ ایہہ صابن جیہڑا تسی کہیا، میں اوہی لے آندا چٹا، کھول کے دیکھو کھاں۔ گائے سوپ تے لکھیا ہویا، گاں وی بنی اتے، دیکھو۔ اوہدے اتے وی گاں بنی ہوئی ہے۔ اوہ خراب آ؟ ہاں۔ ایہدے دیکھو، ایہدے تے کیہڑی گاں بنی؟ ساہیوال نسل دی بنی ہے یا دوجی بنی؟ گاں تاں پہلے دیکھ لو کیہڑی بنی ہوئی ہے۔ دوجے پاسوں، دوجے پاسوں۔ کیہڑی ساہیوال نسل دی؟ اوہ وی ایویں ہے نا۔ نہیں امی، اوہ دوجی آئی۔ بہرحال اپنی ہن تسلی کر لو ہر چیز لین دی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جنت واسطے جی اج میں آٹا لین گیا سی، دو آڑو لے آیا سی۔ میں کہیا کھاندی کہ نہیں کھاندی، لیکن کھا رہی ہے، ہیں؟ اچھا، چلو جی، ماشاءاللہ، اندھیرا وی جی ہو گیا ہے۔ نالے اج ساڈے بنیرے تے کاں بڑا بولیا ہے۔ سیانے کہندے نا، جدوں کاں بولے اودوں گھرے مہمان آنا ہوندا، اللہ دی رحمت نے آنی ہوندی ہے۔ دیکھیے، اندھیرا ہو گیا، ہن کی آنا؟ شاید سویر واسطے بولیا ہووے۔ ہو سکدا۔ ہاں جی، ماشاءاللہ جی، اچانک مہماناں دی کال آئی جی، کہندے جی کہ اسی بھائی تہاڈے لئی آنا گھر، گھر دیکھنا۔ نال جی گھر دیکھن دے نال نال گفٹ وی آئے۔ کتھے گفٹ گیا جی؟ آہ دیکھو، آ جی ماشاءاللہ باجی ہوراں دا، تسی جاندے ہو، مشہور معروف باجی ساڈے ولاگ وچ آندے۔ ایہہ باجی دے گفٹ۔ خوشی ہوئی آ۔ Thank you باجی، بہت شکریہ۔ مکاناں دی اسی خوشی دے نال تے گفٹ لے کے آئے آں۔ او بھائی، گڈ گڈ۔ مقدس پکڑو اوئے۔ چلو چلو۔ چلو جی، کھانا شانا کھاؤ جی۔ بیٹھو سر۔ دی بھابی دے دو، آ دی۔ اچھا، آہ کیہدے ولوں ہے؟ ایہہ ساڈے ولوں۔ اچھا، ایہہ تہاڈے ولوں تے آہ؟ ایہہ ہیگا سندو ولوں۔ سمن دا تے آہ؟ ایہہ سندو۔ اچھا، باجی سندس ولوں، ریڈ باجی سندس ولوں، سلور سمن ولوں اور ایہہ ریڈ باجی ہوراں ولوں جی۔ ہاں جی، جزاک اللہ۔ امل ولوں۔ لو جی، ماشاءاللہ۔ گفٹ وی پھڑا دو سی، گفٹ۔ چل۔ یعنی کہ اج خوشی دا دن ہے جی۔ کل وی ماشاءاللہ جی لاسٹ ولاگ ہے، تسی دیکھیا جی۔ بھائی، سانوں دراصل نا، اسی گڈی چ آئے نا، سانوں مٹھائی لیاؤن دا وی یاد بھل گیا۔ کوئی گل نہیں باجی، کوئی گل نہیں۔ آہ جیہڑی چیزاں تسی لے آئے او مٹھائی توں وی وڈیاں، مقدس اندر رکھ کے آ۔ لو جی ماشاءاللہ، بچے کھانا پینا شروع کر دتا، وڈے دیکھ رہے نیں کہ اسی کداں کھانا۔ کرو جی تسی وی شروع۔ میں شروع کر دینا بھائی، آ لے جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مہمان جی آئے سی تے جی ہن مہمان جیہڑے اوہناں جان دی تیاری کر لئی ہے تے بہت ہی جی محبت نال اور چاہت نال آئے سی تے مقدس سی آف کر رہی ہے، امی گیٹ وچ کھڑے ہے تے نال حسیب بھائی ہے، حسیب بھائی دے امی ابو اوہ موٹر سائیکل تے اگے جا رہے نیں، باقی بچے گڈی چ آئے سی۔ تے ایہہ جی خوشیاں ہوندیاں بھیناں بھراواں دیاں، اپنیاں دیاں، جنہاں نوں خوشی ہوندی ہے، چاہت ہوندی ہے۔ باقی اللہ پاک دا کروڑاں شکر ہے۔ اوکے جی، اللہ حافظ، بائے بائے، اللہ پاک تہانوں خیر نال رکھے۔ ادھر جی موسم وی خراب ہویا ہے، بدلی چمک رہی ہے آسمان تے، بالکل کوئی تارا نظر نہیں آ۔ چیزاں وی اندر کرن والیاں ہوئیاں۔ کپڑے شپڑے جیہڑے دھوتے آ؟ کپڑے دھوتے، اوہ وی باہر پئے، مشین وی باہر پئی تے اوہ کوئی نہیں، کر لینا۔ چلو چلیے، گفٹ شفٹ کھولیے ہیں کہ فیر کھول لاں گے کل نوں، ہیں؟ نیکسٹ ولاگ وچ کھول لاں گے۔ چلو۔ ہیں کہ کھول لئیے؟ کھول لئیے۔ چلو جی، کھول لینے آں۔ چلو، کیوں امی، گفٹ کھول لئیے؟ امی دا فیصلہ لینا۔ امی، گفٹ کھول لئیے؟ چلو جی، امی نے وی ہاں کر دتی۔ چلو جی، بدل بول رہے جی۔ بارش جیہڑی اوہ شروع آنی ہو گئی، موسم خراب، تے آپاں ایہہ چیزاں کلوز کر لئیے ہیں۔ کوئی پتہ نہیں رات نوں کسے ٹائم بارش، چیزاں جیہڑیاں آپاں کلوز کر لئیے، چارپائی اندر رکھ لئیے، کرسیاں، ہیں؟ ہاں جی۔ گفٹ وی ایتھے کھول لینے آں، بہہ جاؤ۔ ایتھے کھول لؤ۔ امی کھیس چک کے پہلے چلے سی۔ امی بارش دی وجہ توں نا۔ امی رکھ دو فیر، گفٹ دیکھ لئیے۔ گفٹ جی کی اے، سانوں ایہناں دا کوئی علم نہیں ہے۔ تے جو وی گفٹ ہے، ان شاء اللہ تعالیٰ تہاڈے نال شیئر کراں گے۔ ساڈے واسطے وی سرپرائز ہے تے ساڈی یوٹیوب فیملی واسطے وی سرپرائز ہے، ہیں؟ ہاں جی۔ سرپرائز۔ ماشاءاللہ جی، گھر دے گفٹ نیں۔ گھر دے گفٹ نیں جی، ایہہ محبت ہے جی، اوہناں دی چاہت ہے۔ بالکل۔ اللہ پاک اوہناں نوں سلامت رکھے، اوہناں دے وچ ساریاں تے اللہ پاک اپنی رحمت عطا کرے۔ آمین۔ چلو جی، بسم اللہ کرو۔ جنت گل جیہڑی ہے، ایہنوں ایتھے بٹھا دئیے، ڈگ نہ جائے تھلے۔ نہیں، تسی دھیان رکھیو۔ میں دھیان رکھاں؟ ہاں جی۔ تے گفٹ نہ کھولیے فیر۔ میں گفٹ کھول رہی۔ اچھا، توں کھولدی ایں، میں دھیان رکھنا، ٹھیک ہے جی۔ چلو جی، بسم اللہ کرو۔ جنت دے کول ہو گئی۔ جنت بیٹھی ہے، امی دے کول کر دینے آں جنت نوں۔ امی، ایہنوں تھوڑا ہتھ رکھیا جے جنت بی بی نوں۔ بسم اللہ کرو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھیے جی، ایہہ کی ہے۔ کھولنے تاں سی جی صبح سی، لیکن فیر میں کہیا جیہڑا ہے نا، مقدس وی بڑی ایکسائٹڈ ہے، کھول لینے چاہیدے ہیں۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہہ نشاط۔ ماشاءاللہ بیڈ شیٹ ہے۔ Bed sheet Nishat. لو جی، نشاط دی بیڈ شیٹ ہے، بہت پیاری ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ چلو ہن ایہہ تاں جدوں بیڈ بنے گا اودوں۔ ہاں، بیڈ شیٹ سانوں دوجی آ گئی ہے گفٹ وچ۔ تے بیڈ وی جد ساڈے کول ہے، دو ہو گئیاں تے بیڈ ساڈے کول بالکل نہیں ہے۔ ان شاء اللہ تعالیٰ جدوں بیڈ آئے گا ساڈے کول، اللہ پاک دے گا، فیر وچھاواں گے۔ اوئے، لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سیکنڈ گفٹ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سیکنڈ گفٹ اوپن شروع ہو گیا۔ ایہہ جی کی ہیگا؟ ایہہ اتے کی لکھیا ہے؟ پتہ نہیں۔ ڈیلی سوگا، پتہ نہیں کی ہے جی۔ پڑھے آپاں پورے سورے ہیگے آں۔ ایہہ کسٹرڈ۔ کسٹرڈ باکس میرے خیال ہے، مے بی شاید۔ ایہہ چیز۔ ہاں۔ وچ کداں دے، ایہہ ہن دیکھاں گے تے پتہ لگے گا۔ ہاں، ایتھوں دروازہ، ایہہ کھول ایتھوں۔ ہاں۔ چائے والا نہیں امی، ایہہ کچھ دوسرا ہیگا۔ ایہہ کسٹرڈ۔ کسٹرڈ سیٹ یا کچھ دے برتن ہیں کوئی۔ ہوا چل پئی ہے جی اوپر۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تے جنت گل ادھر کھیلن لگ گئی ہے۔ اچھا، ٹیپ لگی۔ ٹیپ لگی ہونی نا، ٹیپ لگی تے ایویں زور لائی جا رہی۔ میں کہیا پتہ نہیں۔ ایہہ وی لگی ہے۔ ہاں۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ واؤ۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ، بہت پیارا ہے جی۔ بہت ہی خوبصورت، ماشاءاللہ۔ بہت ہی خوبصورت ہے۔ ایہہ تے ایہدے وچ کسٹرڈ وغیرہ دی چیز بناؤنی۔ ہاں، ماشاءاللہ، بہت ہی پیارا ہے۔ ماشاءاللہ، بہت پیارا گفٹ ہے۔ ایہہ اگلا وی کھول نا، دوجا وی کھول۔ اوہ چھوٹے آ، ایہہ بڑا۔ دکھا تے سہی، چھوٹے آ، وڈے دکھا تے سہی۔ اچھا، ایہہ چھوٹے، ایہہ کنے آ؟ ایہہ سیٹ ہوندا چھ دا۔ چھ دا سیٹ ہوندا؟ اچھا، ایہنوں ایہہ وی پتہ مقدس نوں جی، چھ دا سیٹ ہوندا۔ میں تاں کہنا کہ آپاں اندر ہی چلیے، کیونکہ باہر ہوا بڑی چل رہی ہے تے آ ویکھ مٹی جیہڑی ساری اندر جا رہی ہے۔ اندر ہی آ جاؤ۔ لو جی، ایہہ گفٹ اسی اندر ہی جا کے کھولدے آں۔ امی آ جاؤ۔ پھڑ لینے آں، کڑی نوں پھڑ لینے آں۔ چلو جی۔ چلو میں کرسیاں رکھدا۔ کرسیاں جی اسی اندر رکھیے تے اندر جا کے گفٹ باقی دا تیسرا تہانوں شیئر کردے آں۔ توں ایہہ مینوں اک کپڑا دے، ایہہ کولر میں اج دھوتا تے ایہدے سائیڈاں تے بنھ دے۔ اندر کر لئیے۔ چلو اندر کر لینے آں، دروازہ کھول۔ چلو جی، ماشاءاللہ جی، ہن تیجا گفٹ ہے جی، ایہہ اوپن کرن دی ضرورت آ گئی ہے پیش۔ ایہہ جی کی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، واؤ۔ الٹا تسی چیک کرو۔ اچھا، کیا بات ہے جی، ایہہ گفٹ ہے اک۔ پانی والا جگ۔ پانی والا جگ تے پانی والے گلاس۔ واؤ، خوبصورت، ڈیسنٹ۔ Thank you Haseeb بھائی، حسیب بھائی the family, bundle of thanks. ماشاءاللہ، سارے گفٹ بہت پسند آئے۔ بہت پیارے نیں جی سارے گفٹ۔ پر ایہہ پتہ نہیں کی ایہنوں رولا ہے، ایہہ تھلے چھوڑ دے ایہنوں، کہندی مینوں تھلے چھوڑو۔ نہیں، ریت مٹی ہے نا۔ اچھا، ایہنوں فیر منجی تے چھوڑ کے آ۔ آ منجی تے چھوڑ کے آ۔ گلاس جی ہیگے چھ گلاس اور اک جگ، ماشاءاللہ۔ چھ ہی ہوندے۔ چھ ہوندے؟ اچھا، ہن مینوں نہیں نا پتہ، تینوں پتہ ہوندا تے میں نہ کہندا بھئی چھ گلاس نیں۔ اک جی سانوں گفٹ ایہہ۔ رکھیا ای۔ او ٹٹ گیا گلاس۔ لائٹ سٹی۔ ایہہ لائٹ ایہنے توڑ دینی اے، جتھوں تک مینوں اندازہ۔ کوئی نہ کوئی جے فیڈر پہلے سٹ دتا، فیر اس بعد لائٹ سٹ۔ ایہنوں لاگے ای نہ کیتا کر یار، ایہنے توڑ دینی لائٹ۔ میں جگ رکھن ڈئی سی، ہتھ۔ تینوں پتہ اے لائٹ آپاں نوں ایتھے ضرورت بار بار پیندی اے آپاں نوں۔